حسین مسافر کربل دا وہ بے وطن حسین دی بھیڑے، وہ حسین نے درد خرید کیتے وزان حسین دی بھیڑ۔ 10ویں دے دن سید دے درداں دی ابتدا شروع ہوئی ہے۔ حسین نماز پڑھ کے بھیڑ دے خیمے شائن عامل کیا، لیکن بھیڑ مسلے تے بیٹھی ہے۔ امام نے آ کے بھیڑ دے چٹے والا تے ہاتھ رکھا ہے، آواز اماں دی جائی میری مرضی ہے، کربلا دی جنگ دی ابتدا میں تیرے چند اکبر تو کراں، مینوں اکبر والا دے۔ اکبر والا دا نام آیا یا سیدہ دی اٹھ کے جویں دو بچڑے مسلے تے بیٹھیا س، بچڑاں دا ہاتھ نپ کے بھرا دے پیراں چبائے س۔ بی بی آدھی اج وچ بازاری ظلم دے ویرون، وہ پہلے بھین دا مال ازما چا، تیری نسل دے شامی دشمن ہنو، کائی اپنا پتر بچا چا۔ بی بی آدھے مکروز ہاں سال 18ویں دیو، وہ پہلے بھین دا قرض چکا چا، اے ترکا بھین دے ویڑے دا، اکبر دے عوض کوہا چا۔ امام نے بڑی مشکل نال سیدہ دی جوڑی نو اجازت دیتی ہے۔ جوڑی لڑدی 3 میل تے آ جھنی ہے۔ جلے جوڑی جھنی امام دا آواز ہے غازی، آواز ہے جی سردار، آواز ہے او میرا جلالیاں والا ویر، ون میرے بھڑیاں دیاں لاشاں گننا۔ غازی لڑدا ہویا غازی نے آ کے جوڑی دیاں لاشاں چائیں، آ کے خیمہ دے درمیان سما چھوڑیں۔ سارے پردہ دار آ گئے، فضاحت بل کیا دے حسین، ساریاں بیبیاں موجود، جوڑی دی امڑی نہیں آئی۔ امام ول کے دیکھے بھین نظر نہیں آئی۔ امام ٹر دیو بھین دے خیمے شامل، کیا دیکھن جناب زینب عالیہ مسلے تے بہ کے الحمد دی تسبیح پہ پڑھ دی ہے۔ امام نے آ کے بھین دے چٹے والا تے ہاتھ رکھا ہے، آواز آؤ میری اجڑی بھین، بچڑے آ گئے نی، بچڑا دیا لاشا تے وال کھول، وال کھولن دا نام آونا یا سیدہ دی نے حیران ہو کے بھرا دو لٹھائے۔ بی بی آدھی اے خالق درد دی نگری داو، وہ یج سبار میڈا یزما نہیں، ان لاشاں تے میڈے وال کھلنو، میڈے شان دے وچ دے باؤ نہیں۔ بی بی آجے میں حاجرہ نہیں دکھی زینب ہاں، وہ میڈے اجڑن دا مل پا نہیں، تو میڈے پتر نہیں تیدا صدقہ ہو، جوڑی دی میں ماں نہیں۔ امام بھین مجبور کر کے گھننا ہے، لیکن سیدہ دیا کہ 15 قدمہ تے مٹی تے بہ گئی ہے۔ آواز ہے حسین میں تیرا صدقہ دیتا ہے، میں صدقے دے نیڑے نہیں ونجنا۔ سیدہ دی مٹی تے